پھلاں وانگوں پیارے تے شہد وانگوں مٹھے۔ سجنو تے مترو، میں تہاڈا اپنا ویر ملک بشیر، دیس پنجاب یوٹیوب چینل توں۔ اج اسیں گل کراں گے خطِ غربت دے بارے۔ حکومت دعوے کر رہی اے کہ غربت گھٹ رہی اے۔ دوجے پاسے جے عملی طور تے ویکھیا جاوے تے کئی این جی اوز دی رپورٹاں پڑھیاں جان تے غربت دے وچ وادھا ہو رہیا اے۔ ایس ویلے 55 توں 60% لوک تقریباً خطِ غربت توں وی تھلے زندگی گزارن تے مجبور نیں، روٹی لئی ترس رہے نیں۔ تے آؤ، اج اسیں تہانوں اک جھلک وکھانے آں، جیہدے وچ تسیں ہسو گے وی سہی تے دوجے پاسے غربت دی جھلک وی ویکھو گے۔ ایس حقیقت نوں ویکھو تے فیر فیصلہ تسیں آپ کرنا وا۔ ایداں روز روز مرن نالوں چنگا نئیں بندہ اکو واری خودکشی کر لوے؟ آنٹی، ایہہ مرن لگے آ؟ کی پتا پت، میں تے آپ ہون آئی آں۔ ساڈی آخری وصیت سن لو۔ ساڈے مرن توں بعد ساڈیاں قبراں تے تختی لا کے تے اتے لکھ دیو کہ بڑے ذلیل و خوار ہو کے تیرے کوچے سے ہم نکلے۔ سویرے بچے دا ددھ لین گیا، جیب چوں 20 روپیے نئیں نکلے۔ نا یار، ساریاں دے سامنے نہ رو۔ اک منٹ، آ لے، ہن روئی جا۔ میری ایہی نصیحت آ کہ میرے مرن توں بعد میرے جسم دی ہر شے ویچ کے تے اوہدے پیسے حکومت تک پہنچا دیو، شاید اوہناں دا کچھ بن جائے۔ آ چل بھائی، بس کرو، میں تہانوں پھانسی دے کے اک جنازے تے وی جانا۔ آ جا۔ تسیں کی سمجھدے آ، تہاڈے مرن نال کوئی فرق پے جانا کسے نوں؟ میں ایہہ کہنا چاہنا۔ توں کچھ نئیں کہنا چاہنا چاہنا۔ آ یار، مینوں وی کوئی نصیحت کر لین۔ میں ہلے دوجا گیڑا وی لاؤنا پت۔ چل۔ گال کاہتوں کڈھی؟ چلو۔ جنت چ آ گئے اسیں؟ نئیں، تسیں ہلے دوزخ چ ای آ۔ مینوں اک کم یاد آ گیا، میں ہن اگلے ہفتے خودکشی کراں گا۔ اگ تاں بڑی لگی سی مرن دی۔ نئیں، میں کہیا موٹر سائیکل ویچ کے مہینہ کو ہور کڈھ لینے آں۔ حکومت دا لفظاں دا ہیر پھیر ویکھ کے تسیں ایہہ گل کہن تے مجبور ہو جاؤ گے کہ رل تے گئے آں، پر چس بڑی آئی اے۔ رل تے گئے آں، پر چس بڑی آئی اے۔ سیانے کہندے آ کہ عقلمند لئی اشارہ ای کافی اے۔ پھلاں وانگوں پیارے تے شہد وانگوں مٹھے۔ سجنو تے مترو، دیس پنجاب بائی ملک بشیر یوٹیوب چینل تہاڈا اپنا چینل اے۔ لائک کرو، سبسکرائب کرو، ساڈا مان ودھاؤ۔ جیوے جیوے پاکستان، جیوے سوہنا دیس پنجاب۔